حضرت سخی سلطان باہو دی سیرتی پڑھ کے بیکھ لو. آپ دی ماں دا نام سی راستی. آپ اپنے کلام میں فرماتے ہیں راستی از راستی آ راستی. فرماتے ہیں شکریہ میری ماں راستی دا جنہیں میں راہ راست تے لایا ہے. بہت بڑی ولیہ سی ماں. فرماتے ہیں راستی از راستی آ راستی. ایک گل میں تانوں حضور دی سناواں کہ انہوں نے اپنی امی تے ابو نہ کیسا پیار کیتا. تے ایک گل آخر تے میں تانوں حضرت سلطان باہو دی سناواں کہ انہوں نے ماں دا کیسا ادب کیتا. اس سارا تذکرہ میں انشاءاللہ اپنے موضوع عنوان دے تحت کرنا ہے. ہن پڑھیے قرآن کے سبحان اللہ کو سارے بھائی. ایک باری ہور بولو بلا. تو ساتھ آکھے سی نہ بڑی سبحان اللہ جوڑ کے رکھی میں جا کے لے آواں تے اے تے بول دے نہیں بھائی. اے نال دے بیلی دا ہاتھ چکو تے کھڑا کر کے انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ. میں دعا کرنا کاری صاحب آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ آکھے اس سال اپنی امین الحج کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ڈبر مدینے گزار کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے اج رات سومے خواب چ کملی والا آپ آوے. تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چی سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ بھائی ہون کام میں تھے رکھیا جی. پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ. یہ عدنان صاحب ملکوال تو آئے نے تھے انہیں جا کے ملکوال دس دینا ہے کہ آسی صاحب ساڑھے کو نہیں سبحان اللہ کروا جاندنے تے منڈی والے انہوں کو بولے نہیں. میں نے علماء نہ دلوایا جو اچھا بولو سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. میں 4 آیات قرآن مجید دیاں پڑھیاں. ان چاروں آیات تھی اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اپنی ماں تے باپ تے احسان کرو. پڑھے لکھے منڈی بہاؤدین دے نوجوان بیٹھے ہوں شام نہ پتر آکے اپنی ماں دے قدم دباوے تے قدم دبا کے کہے امی جی اے جڑے میں توہاڑے قدم دبائے نے نا اے میں توہاڑے تے احسان کیتا ہے. اللہ نہ کرے باپ دا علاج کرانا پیجے تے پتر علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں توہاڑا علاج تے اخراجات کیتے نا اے میں توہاڑے تے احسان کیتا ہے. کیا اس طرح کدے ہوئے ہے؟ ہرگز نہیں. کیا اولاد ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے؟ ہرگز نہیں. پھر رب قرآن جو کیوں فرماتا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. ایک نوجوان ایک مائی وڈینی نو کندھے انتے بٹھا کے کعبے دا طواف پیا کرے. اس نوجوان نو کسے دسیا کہ آج تیرے نال بابا جی طواف کعبہ کر رہے اس صحابی رسول نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما. اس نوجوان نو خیال آیا کہ بڑے فقیر صحابی نے انہوں کو مسئلہ نہ پوچھ لما. انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے. میرا گھر مکے تو 6 میل دور ہے. آج میں کام تو گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کردہ میں کعبے دا طواف کر کے آواں. میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے. 6 میل پتھراں تے چل کے آیا پاؤں چ چھالے پہ گئے.
کندھے تے ماں نو اٹھا کے کعبے دا طواف کرا رہے ہیں، سوال یہ پوچھنا ہے کہ میں اپنی ماں دا اج حق ادا نہیں کر چھڑیا۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ فرمایا سن میرا فتوہ، فرمایا تینوں جنم دیون لگے جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا، انہاں لمحہ جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا، اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ تو میری ملت دے نوجوانوں ماں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا، باپ دے تے ایک پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں ہو سکدا، تے احسان کون کرے؟ تے یہ احسان ہوندا ہی نہیں۔ تے رب قرآن چ کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ در اصل قرآن چ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماتا احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہتے ہیں کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے۔ اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے۔ اللہ فرماتا تیرے بچپن تو لے کے جوانی تائیں جڑے احسان تیری ماں تے تیرے باپ نے تیرے تے کیتے نے نا، انہاں احسانہ دا بدلہ دے تے احسان نہ سمجھی۔ اللہ فرماتا اجے تے تو ماں پیاں دے احسان دا بدلہ ادا ہی نہیں کر پایا، نہ انہاں دے احسان دے بدلے ادا ہونے تے نہ کوئی تیرا ماں باپ تے احسان ہونا۔ اللہ فرماتا احسان کری جا تے بھولی جا، تے آئی سمجھی کہ اجے تے ماں پہ دے احسان دا بدلہ پہ ادا کرنا۔ میری ملت دے نوجوانوں اللہ نے قرآن جو فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل، فرمایا اسا بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، کہ اے اولاد یعقوب عبادت اللہ دی کرے آجے تے اپنے ماں باپ نہ حسن سلوک کرے آجے۔ حضرت علامہ ملا صفوری رحمت اللہ علیہ فرماد نے، محدث ابن جوزی نے البر وسیلہ دے اندر لکھیا کہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم ملک انطاکیہ تو ملک شام والہجرت کر رہے۔ اچانک نبی اللہ نے تھکاوٹ ہو گئی تے عرض کی تھی یا اللہ تیرا نبیاں سواری عطا فرما۔ اللہ فرمایا اس پہاڑی دے پیچھے جاؤ، ایک درویش تے میرا ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو۔ کلیم ربانی فرما دے میں پہاڑی دے پیچھے گیا تے بابا اکھیاں بند کر کے تسبیح پہ پڑے، الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ بابا رب نہ لو لگائی بیٹھے، موسیٰ کلیم فرمان لگے السلام علیکم۔ بابے نے اکھ کھول کے نبی دے چہرہ بیکھا تے کہنے لگا موسیٰ علیکم السلام، حضور بے جو۔ آپ فرماتے نے میں بے گیا تے میں نے خیال آیا اس بابے نے میرا نام کنے دسے ہے، میں تینوں ملیا پہلی بارا۔ تے بابا کہنے لگا نبی اللہ جیڑا رب تہانوں میرے کل بھیج سکتا میں نے تہاڈا نام نہیں دس سکتا۔ تھوڑا اور اونچا بولو سبحان اللہ۔ انہاں کہہ کے بابے اکھیاں بنتے بابا تسبیح پہ پڑھتا ہے۔ موسیٰ کلیم فرماد نے میں دائیں بائیں دیکھیا، اتھے پنڈ کوئی نہیں، گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، یہ بابا سواری کتھوں لے آکے دے گا؟ تے بابا بیٹھ کے کہنے لگا نبی اللہ تو ہانوں تے سواری چاہی دیئے نا، میں جتھوں مرضی لے آکے دے گا۔ اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں خیال آیا میں نبی آئے ولی یہ میرے دل چ جھاتیاں پہ مار دے۔ کونین دے والی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ، فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھ دے ہو اور رب دے نور نال ویکھ دا ہے۔ میرا دل کردہ پیر باہو دا کلام پڑھا، تسی بولے نہیں انہیں تے پڑھ میں دینا سی۔ اور یہ لنگر ہے کہ نہیں توڑے لئی ہے بے جی؟ ہون تے سبحان اللہ باندھی تھوڑا لنگر گھروں بھی کھا کے آئے کرو بندہ سبحان اللہ کہن جو ہو جاندہ ہے۔ تے جیدی امی نے دس کے بھیجے ہے کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آرپان دے سلطان نے فرمایا آپ فرماتے نے دل دریا سمندے روڈوں گئے کون دلا
دیاں جانے وہ بچئی بیڑے تے بچئی جیڑے بچئی بن جے مہانے وہ 14 طبقے دلے دے اندر لترکبن طبقا طبق 14 طبقے دلے دے اندر رب تمبو باگن تاوانے او جم جم جیوے اے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو اے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے حضرت موسیٰ کلیم فرما دے جدو بابا یاد الہی تو فارغ ہویا نا عرض کرتا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے آپ فرما دے کہ بابے نے آسمان والوکھیا تے فضا چک بدل دا ٹکڑا اڑدا جا رہے ہیں اس بابے نے بدل دے ٹکڑے نو انج کر کے انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جا زمین تے آجا فرما دینے انگلی دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین تے آگے گھوڑا بن گیا ولی نے عرض کی تھی نبی اللہ پہ جو سواری آگئی اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے پہنا تے بھول گیا فرما لگے بابا میں نبیاں تو بلی ہیں 10 کنیاں کی بات کر کے اللہ نو راضی کر لے آئی کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی کنیاں کو رات جا کے اللہ نو راضی کر لے آئی بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا شانہ کتھوں لیاں عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری بڑیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا عرض کی تھی سونے جڑے بیلے ماں دیا آخری بیلا آیا میری اماں نے آکھیا وے پتر آیا جاؤ ذرا جاندی واری ماں دے سینے لگ جاؤ میں رب نال 2 گلاں کرنی آنے عرض کی تھی سونے میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا اماں کہن لگی ربا 20 سال میں اپنے پتر دیاں خدمتاں کران دی رہی میرا پتر میریاں خدمتاں کردہ رہے آئے اماں کہن لگی یا اللہ یا آخری بیلا آ گیا ہے یا اللہ ہن میں جاندی واری پتر نے آخری دعا دے چلیاں جویں 20 سال میریاں من دا رہے آئے جدوں میں ٹر جاواں تو اے دیاں من دا اے میریاں مندہ رہے تو ایدیاں مندہ رہی عرض کی تھی سونیاں دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی او منڈی بہاؤدین دے نوجوانوں مرنا سارے ہمیں پر دعا کریا کرو ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے جاگ پوچھ کسے اس کو جدی ماں مر گئی ہے میں اکثر گل کرنا کہ عید والے دن وکھے ہو جدو سارا علاقہ نویں کپڑے پا کے عید مناوے گا پر جنہ دیاں ماما ٹور گئیاں نا
وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے، وہ قبرستان جاندے ہیں۔ لوگ عید منا رہے تھے، کوئی قبرستان جو ماں دی قبر تے روندہ ہوندے، کوئی باپ دی قبر تے روندے۔ وہ جڑے عید والے دن بھی قبرستان روندے نے، انہاں کو پوچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندہ۔ انہاں نو عیدہ بھی عیدہ نہیں لگ دیاں۔ خوشی آجے تے یاد ماں پہ ہوندے، دکھ آجے تے یاد ماں پہ ہی ہوندے۔ وہ جنہ دن ٹوٹ گئے انہاں کو پوچھ ماں کی تے باپ کی ہوندے۔ عارف گڑھی رحمت اللہ علیہ فرما دے لیں، باپ مرے آئے سر ننگا ہووے، پیر مرن گنڈ خالی، اے ماما باجے ماما باجے محمد بخشا، یہ کون کرے رکھوالی، بھائی ماما باجے محمد بخشا، یہ کون کرے رکھوالی، اے بے شک مگروں لذت دیندی، بات دا نامہ والی، پھر نہیں لبدی دنیا اندر الفت ماں والی، بھائی پھر نہیں لبدی اے دنیا اندر اے الفت ماں والی۔ ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے دے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، کملی والے روندے روندے کعبے دے اندر آ گئے، سارا دن کملی والے کعبے والوے کے روندے رہے۔ شام دا بیلا چچا میر حمزہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی، فرماتے نے رونی کیوں ہیں؟ کہن لگی کعبے کھلوں گزری ساؤ، محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی۔ چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہن لگی سنے ابو جہل نے مارے آئے، چاچے دا خون کھولے آؤ، جا کے ابو جہل دے سرے چکماؤ نہ ماری، او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے، کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ، کہن لگے سنے چپ کر جاؤ، میں تیرا بدلہ لے آیا ہوں۔ رابی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑاؤ دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی بابا نہیں، آج کدے باپ زندہ یادا لوگ یتیم سمجھ کے نہ مار دیں، آج کدے ماں زندہ یادی کلیاں نکران چے بے کے نہ روندا، پر آج باپ بھی کوئی نہیں، آج میری ماں بھی کوئی نہیں، ماما باجے محمد بخشا، یہ کون کرے رکھوالی، بھائی ماما باجے محمد بخشا، یہ کون کرے رکھوالی۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام فرماتے نے میں کوہ تور تے آیا تے آ کے عرض کیتی وہ ولی ہے تے میں نبیاں تو انہوں انہیں شانہ دیتیاں نہیں، وہ بدلان دے ٹکڑے زمین تے بلا لے دے۔ اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے، انہیں بدل دے ٹکڑا زمین تے بلایا ہے۔ فرمایا کدے بابا آکھے نا یا اللہ آسمان زمین تے اتار دے، تے گل میں اُدھی اے بھی مان لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا، میں ماں دی دعا وال پیا ویکھنا ہوں۔ یہ مطلب پچھلیاں امتاں چ جڑے ولی بنے وہ ماں دی دعا نال بنے۔ میں ممبر رسول تے بیٹھ کے ایک دعویٰ کر رہا ہوں کہ میں نہ چیز دے مطابق
نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کوئی مقام یا مرتبہ ملے تو وہ ماں دی دعا نال ملے. میں کہنا ہی چاہ رہا کہ ماں دی دعا ہوئے تے پتر نبی نہیں بن سکدا، ماں دی دعا ہوئے تے پتر صحابی نہیں بن سکدا. اس تو بعد جتنے مرتبے نے، کیونکہ صحابی تو بعد تابعین دا مقام ہے، تے تابعین دا جڑا سردار ہے نا، او دا نام سید التابعین خیر التابعین امام العاشقین فناف الرسول حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ دا مقام ہے. تے خواجہ اویس دے بارے جدو نبی کریم نے پوچھا گیا کہ یا رسول اللہ انہیں مقام کتھوں لے نے، تے حضور نے فرمایا ماں دی خدمت دعا دی وجہ تو. یہ مطلب ہے کہ نبوت صحابیت دے بعد جتنے مقام نے نا وہ سارے ماں دی دعا نال مل دے. میں ایک ایک تفصیل نہ عرض کراں تے وقت درکار ہے. پڑھے لکھے نوجوان بیٹھے ہو تسی اشارے نال سمجھ جاؤ گے غوث پاک نال وڈا ولی تے کوئی نہیں نا بھائی. او غوث پاک جدے قدمی حاضی علی رکبت کلی ولی اللہ، جدے قدم دی مور نہ لگے تے انسان ولی نہیں بن سکتا. حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اللہ دی او ولی نے کہ ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے. ایک کوئی بابا 11ویں والا ہے جیدی 11ویں ہر جمعرات ہر سنی دے بیڑے منائی جاندی ہے. تے پیران دا عرس تے مرید منا دے نا، پر غوث پاک دی 11ویں پیر بھی منا دے نے تے مرید بھی منا دے نے. کیونکہ پیران دا فیض مریدان نو ملدا ہے، پر غوث پاک دا فیض مریدان نو بھی ملدا ہے تے پیران نو بھی ملدا ہے. اس واسطے پیران پیر کیا جاندے ہیں. 40 سال غوث پاک نے عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی. 15 سال روزانہ ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا. لگاتار 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا. پر جدو غوث پاک نے پوچھا گیا نا یہ مقام کتھوں لے آجے، تے بابا جی نے 40 سال دے جگراتیاں دا ذکر نہیں کیتا، 15 سال دی تلاوت دا ذکر نہیں کیتا. جدو پوچھا گیا مقام کتھوں لیا، فرمایا امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا. یہ دا مطلب ہے پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں مار گئے ہیں. تے تسی سبحان اللہ تھوڑی ہولی بولو، بار آواز نہیں جانی چاہیے دی. یار زمانے چے انہیں ولی نے پر کدے غور کیتا جے محفل چے کنارہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید انہیں زمانے چے ولی نے نعرے فرید دے کیوں لگ دے نے؟ یار تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ. میں ایک بریک جی گل تو سمجھانا چاہ رہا ہاں، زمانے چ ولی تے اتنے پر نعرے فرید دے کیوں لگ دینے؟ جاؤ جا کے باک پتن آج بھی بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا اے مقام کتھوں لینی، تے آج بھی قبر چوں آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، پلا ہوئے میری او ماں جنہیں بچپن جا کے فریدہ پتر نماز پڑھی کر. عرض کی تھی امی نماز پڑھی کی ملتا ہے، ماں نے پتہ اس کے نو مٹھا پسند ہے شکر پسند ہے. امی نے فرما پتر نماز پڑھیے رب شکر دے دے. اذان دی آواز آئی تھی آکھے امی نماز پڑھیے. امی نے فرما تو وضو کرتے ہوئے میں مسلح بچھاواں. ماں نے مسلح بچھایا تے نلے شکر دی پڑی بنا کے مسلح دے نیچے رکھی. جب نماز پڑھ کے سلام پھیریا تے عرض کی تھی امی جی شکر تے نہیں ملی. امی نے فرما پتر جو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھے جاندے نے. مسلح چکیا شکر ملی کھادی لطف آیا. اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھیے. امی نے آکھیا تو وضو کرتے میں مسلح بچھاواں. امی نے شکر دی پڑی بنا کے پھر مسلح دے نیچے رکھی. اس مانو ارباں کھرباں تے کروڑاں تے مانو بے حساب سلام جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. جدو فرید پکے نمازی ہوگے نا پکے نمازی. تساں دیکھنا قاری صاحب قبلہ کہ رمضان شریف آن والا نا او مسجدی جتیاں تک جگہ نہیں ہونی انہیں نمازی ہونے نا.
پر جس دن عید دا دن آنا زور ویلے اوہی 3-4 نمازی تے او جڑے جتیاں تک سن او کتھے گئے ایدہ مطلب پکے نہیں سن فصلی سن نا فصلی سن موسم آیا تے آگے موسم گیا تے نال ہی چلے گئے وہ میرے کہ بابا جی بزرگ شاہ صاحب ہوندے سن پیر سید ضمیر شاہ صاحب وہ میں فرمان دیتے سن آسی صاحب ساڑھے زمانے جو مسجداں کچیاں ہوندیاں سن نمازی بڑے پکے ہوندے سن ان مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچے ہو گئے بابا فرید جو پکے نمازی ہو گئے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مسلح بچھا کے نماز پڑھ لگے امی بے کے فرما دیا وے فرید وے وضو تے کر لے آکھے امی وضو تے بارو کر کے آیا ادھر فرید نے نیت کر لی ادھر ماں نے کمرے چ مسلح بچھا کے سجدے چ سر رکھ لے آؤ سجدے چ رو کے کہنے لگی یا اللہ اج ماں بھی عزت رہ جائے اج ماں دی لاج رہ جائے عرض کی تھی یا اللہ اج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی نیلی چھت بالیا اج ماں دا راز رکھنا ہوئی اج ماں دیا لاجہ رکھنی آنی ادھر میرا فرید بے نمازی نہ ہو جائے اماں نے رو کے سجدے چ دعا کی تھی ادھر فرید نے مسلح چکیا نیچے شکر دا دریا پہ چل دائیں اب آپ دے کے کہنے لگے اماں جی آکی ہے اماں دوڑ کی آئی ہر شکر کوئی نہیں آکے بے کے شکر دا دریا پہ چل دائیں عرض کی تھی اماں جی آکی ہے اماں متھا چم کے فرما دیا نے فرما لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی آئیں آج نہ رکھی اگے میں رکھ دی ساں آج سائیاں آپ رکھیے بیٹھ جو بسم اللہ بیٹھ جو بھائی بیٹھ جو کیفیت ان وجدانی کیفیت کے اندر بھائی کچھ نہیں ہویا بیٹھ جو سارے تشریف انہوں کھلی فضا چلے جو اتھے سانس دلوا تو ٹھیک ہو جانا انشاءاللہ اللہ قرآن چا فرمانتا ہے فَذْكُرُونِي اذکرکم تو منو یاد کر پھر میں تینوں یاد کرانگا بندہ رب نو یاد کردا ہے پر جدو رب بندے نو یاد کرے پھر آ حال ہوندا ہے جدو رب بندے نو یاد کرے تو سا کدے غور کیتا کسی نو چھنک آوے تے او سر تو لے کے پیران تک ہل جاندا ہے تے بابے بزرگ پتہ کی کہنے تینوں کسے یاد کیتا ہے تینوں کسے کئی کہنے نے ماں نے یاد کیتا ہے تینوں تان چھنک آئیے او کوئی یاد کرے تے بندہ ہل جاندا ہے تے جنہوں رب یاد کرے تو اس واسطے کیفیت ہو جاندی فَذْكُرُونِي اذکرکم تو آئیے ہن میں پھر اسے تو انہوں پہلو واللہ چلنا گرامی قدر حضرات پتہ لگیا کہ ولی کوئی بھی ہوئے پیچھے دعاواں مادیاں اکھے فریدہ نماز پڑھیا کر شکر مل دی تے اج کی اکھے پتر کے میں رکھ دی ساں اج سائیاں آپ رکھیے ایدہ مطلب ہے پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں اچھا جدے پیچھے ہیں دعاواں مادیاں بولے پیچھے دعاواں جڑا اپنی امی نو امی جی کہہ کے بولاندہ او بولے پیچھے دعاواں آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماواں والے
ਮਾਵਾ ਵਾਲੇ ਇਹ ਮਾਵਾ ਦੇ ਕੋਲੇ ਸਭ ਫਰਿਆਦ ਲੈ ਜਾਂਦੇ ਹੋਏ ਪਰ ਮੋਈਆਂ ਮਾਵਾ ਵਾਲੇ रो रो आपे छुपे कर जाऊंदे भाई मोया मामा वाले रो रो आपे छुपे कर जाऊंदे मंडी बहाउद्दीन वाले मेरे सियालकोट दे अंदर एक बहुत बड़े तारीख खतीब गुजरे उन्होंने नाम सी हजरत अल्लामा मौलाना मुहम्मद यूसुफ सियालकोटी बहुत बड़े खतीब सन आप अपने खिताबात फरमाते सन कि मैं जदों जलसियां ते तकरीर करन जाना तो लोग इश्तिहारां ते मेरा नाम लिखते ने मेरे नाम दे नाल अलकाबात लिखते ने खतीब पाकिस्तान मुकर्रिशुल बयां आलिम नबील फाजिल जलील हजरत अल्लामा मौलाना हाफिज कारी मुफ्ती मुहम्मद यूसुफ नक्शबंदी मुजद्दिदी सियालकोटी दामद बरकातुहुल आलिया फरमाते लोग मेरा एडा लंबा ते एडा बड़ा नाम लिख देन पर मेरे गले च ठंड नहीं पैंदी पर जदों अद्धी रात वेले जलसा मुका के घर जावां ना ते मेरे जवान पुत्र सुते होंदे ते मेरी वडेरी जी मां जागदी होंदी है ए रात तकरीबन 1:45 हो गई है तुसी जलसा सुनन आए हो ना ए घर जाओगे ते दरवाजा खड़काओगे ना ते देखो मां खोलेगी दरवाजा मां दरवाजा खोलेगी क्योंकि मां जागदी होंदी ते ये ना समझियो कि पुत्र रामों ते होरे मामा नू आवाज आउंदी है ते मामा उठदी है नहीं नहीं जदों पुत्र आउंदे ने ते मामा दे दिल दियां धड़कनां तेज हो जांदियां ने मामा दे दिल दी धड़कन दस दिंदी है मेरा पुत्र आ गया है हजरत मौलाना यूसुफ सियालकोटी फरमाते ने अजी अद्धी रात वेले घर जाना पुत्र सुते होंदे मां जागदी होंदी मैं जाके अजे दरवाजे ते हाथ ही रखना ते अंदरों मेरी मां दी आवाज आउंदी है वे जूस बा आ गए नहीं समझे लोग एडा बड़ा नाम लेंदे ने हजरत साहब अल्लामा साहब किबला आलम हजूर मुफ्ती साहब अल्लामा साहब हाफिज साहब कारी साहब कलेजे ठंड नहीं पैंदी पर वो घर में जी मां है ना वो सादी भी है अनपढ़ भी है पेंडू भी है उन्होंने तलफुज ना यूसुफ कहना नहीं आता उन्होंने यूसुफ कहना भी नहीं आता पर प्यार ना कहती है जूसबा वे आ गए फरमाते ने अद्धी रात वेले खबरे केड़े प्यार ना जूसबा कहती कलेजे ठंड पा देती है तेनों चीमा चट्ठा राजपूत राणा साहब जट साहब भट्ट साहब मलिक साहब चौधरी साहब गोंदल साहब कहने वाले जमाने च गुज्जर साहब लखा भी होन पर ओ जड़ा तेन पप्पू ते मिठू कह के मां बुलांदी है ना ये मां टुर गई ना ते रात नूं सराने च सिर दे के रोया करेगा कोई उंज बुलावे जिवें मेरी अम्मी बुलांदी सी कोई ते उंज प्यार करे जिवें अबू करदे सन पर इन्हां वर्गा कोई होवे ते इन्हां वर्गे प्यार करे ना मैं हुण मैं फालिए तकरीर करके आ रहा मैं उत्थे गल कर रहा सा कि मेरे एक दोस्त ने डॉक्टर साहब ने डॉक्टर मुकद्दर मिर्जा साहिब मेरे बचपन के बड़े दरीना दोस्त ने तो वह मदीना शरीफ मैंने चंद दिन खबर मिले तो मैंने कह लगे आसी साहब तुहानू याद है मैं अपने अबू जो बीमार सन तो बड़ी खिदमत मैं आख्या जी मैंने याद है डॉक्टर साहब कह लगे आसी साहब अम्मी अबू टुर गए रोजाना खबर से जाना जिंदा सन तो कोई तकलीफ होनी तो कहना अम्मी दुआ करो अबू जी दुआ करो हुण कोई परेशानी आ जाए ना तो कब्रिस्तान जाके ते अम्मी ते अबू की कबर के दरमियान लेट जाना ते लेट के दुआ कहना तुहाडे पुत्र ते परेशानी आ गई है दुआ करो कहते ने असी साहब अज भी है जे मां बाप नूं कब्रिस्तान च कह के घर वापस नहीं आता मेरी परेशानी दूर हो जाती है मां पे दुनिया ते रहन ते रहमत मां पे दुनिया तो टुट जाते औलाद लई फिर भी रहमत ने मैं एक बड़े वडेरे जे बाबा जी मेरे को एक दिन ना बैठे महफिल विच ही बैठे सन ते मैं उन्होंने पूछा मैं आख्या बाबा जी जिंदगी किवें दी गुजरी कह लगे आसी साहब मैं गरीब मां बाप का पुत्र सा मेरी दुखा च गुजर गई
پتر جوان ہوئے نے تو شکر ہے کوئی امریکہ چلا گیا کوئی یورپ چلا گیا اللہ کوٹھیاں دیتیاں کاراں دیتیاں رب دے بڑے فضل ہو گئے غربت بھول گئی تے دکھ بھول گئے میں آکھیا بابا جی کو دل دی حسرت لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دے بڑے فضل ہو گئے میں دیکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں آنسو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھاں تے دل کردے کدے اندر ماں ہوئے نا اندر ماں ہوئے جاواں تے اندر ماں بیٹھی ہوئے پر سارے نظری آندے نے ماں نظر نہیں آندی میری ملت دے نوجوانوں جدو ٹر جاواں نا پھر حسرتا رہ جاندی کہ کاش کدے ہومن تے میں خدمت کراں کاش کدے ہومن تے میں نال پیار کراں نوجوان طیب کہہ رہے سن کہ سانو حضرت سلطان باہو دا ذکر سنایو میں تو ایک بابے دا ذکر سناوا نا حضرت سخی سلطان باہو دی سیرت ہی پڑھ کے دیکھ لو آپ دی ماں دا نام سی راستی آپ اپنے کلام میں فرماتے ہیں راستی از راستی آ راستی فرماتے ہیں شکریہ میری ماں راستی دا جنہیں میں راہ راست تے لایا ہے بہت بڑی ولیہ سی ماں فرماتے ہیں راستی از راستی آ راستی آج تے ماما وال کٹان والیاں ادھے بازو پان والیاں آگیا نا معذاللہ یار جیڑی ماں اپنے پتر نو دودھ پلان دیا انڈیا دی فلم ویکھے اس ماں دا پتر وڈا کے ولی تے نہیں نہ بن سکتا ایک ماں ہوندی سی او ماں جڑی پینڈو جی تے سادی جی او کھدر دی چادر سر تے لے کے فجر تے تہجد دی نماز پڑھ دی سی تے سورج چڑھ تو پہلے نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی او جڑی کھدر والی ماں ٹر گئی ہے نا کدے ماں واپس آ جائے نا یقین کر فرید دوجہ نہیں ہونا پر کوئی غلام فرید آوے آوے پر کدے او ماں آ جائے ککر دے بوٹے نو انگور نہیں لگ دے جاؤں بیج کے کدے گندم نہیں ہوگ دی یاد رکھی گا کہ جی میں دی ماں دودھ پلاوے گی پھر اولاد میں دی ہوئے گی کوشش کرو اپنے گھراں میں او ماں لے آؤ جڑی پتر نو دودھ پلاوے تے پتر وڈا ہو کے ولی بن جاوے حضرت بی بی راستی رحمت اللہ علیہ بہت بڑی ولیاں سن پتر سلطان باہو فرماتے نے شکر ہے میری ماں نے میرا نام باہو رکھے ہے ایک نکتہ اور پائیے تے یاہو ہو جاندہ ہے ایک گل بڑی پتے دی تے بڑی باریک گل پھر کدے عرض کرانگا فرماتے نے ماں نے میرا نام باہو رکھیا جدو جوان ہوئے نا تے ایک دن امی نے آکھیا پتر تو جوان ہو گیا تے جا کے کوئی مرشد دی تلاش کر جا پتر تینوں کوئی روحانیت دی تعلیم دے وے پتر کو مرشد تلاش کر کڈے سیانے ماں باپ ہوندے سن پتراں تے اولاداں نو کسے بابے دی بارگاہ چ لے کے جاندے سن اج تے آگے بابیاں دے دشمن پر او ماں باپ کڈے چنگے سن کسے بابے کو لے کے جاندے سن کہندے سن ایندا ایمان دی حفاظت کرو جڑا تساں پہرے دار رکھیا تو اڈے مال دی حفاظت کر دے تسی سو جاندے ہو تے او ڈنڈا کھڑکا کے کہندا جاگتے رہیو جاگتے رہیو جاگتے رہیو او تو اڈے مال دی راکھی کر دے مرشد ایمان دی راکھی کر دے اج بیلی کہندے نے مرشد دی لوڑ ہی کوئی نہیں مٹی دا ڈھیر ہوئے نا مٹی دا ڈھیر تے او پیا رہے 200 سال بھی پیا رہے تے او ڈھیر دا ڈھیر ہی ہے پر جے کو لوگ کا مہار گزر جے نا کمار تے او مٹی اٹھا کے لے جائے گا تے یا تے او دا پیالہ بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا پیالہ بنا دے گا یا طباق بنا دے گا کناری بنا دے گا کوئی نہ کوئی سونا یا برتن یا ظروف بنا دے گا یہ دا مطلب مٹی پئی رہندی تے مٹی دی مٹی سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونے جی شے بنا دیتی اے بندیا تو بھی مٹی دا ہی بڑے ہیں پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہیں تے ہاتھ کاریگر دے لگ جائیں تے وہ کڑیاں سونیاں شاواں بنا دے گل ہاتھ کاریگر دے لگ جائے اللہ والے او کاریگر نے جڑے انسان دے وچوں انسان نو بنا لے دے نے او انسان جڑا کار آمد انسان ہو دے ماں نے آکھے جاوے مرشد تلاش کر عرض کی تھی امی تسی ولیہ کامل ہو میری ماں ہو تو تسی میرا مرشد ہو میں نو کسے مرشد کی ضرورت ہے میری ماں ہی میرا مرشد ہے
کر صاحب قبلہ اج بھی کئی نوجوانوں نے پوچھے تیرا مرشد خانہ کیڑا ہے تو وہ کہندے نے میری امی میرا مرشد ہے میرے ابو میرے مرشد نے یاد رکھیو امی تے ابو تینو آسمان تو زمین تے لے کے آئے نے مرشد تینو زمین تو پھر آسمان تے پہنچا دے ہے ماں باپ تینو اتوں نیچے لے آؤں دا وسیلہ بنے پر مرشد تینو زمین تو عرش الہی تک پہنچا دے اے جڑے بیلی کہتے نا میری امی میرا مرشد میرا ابو میرا مرشد ہے نہیں نہیں ابو بکر دی امی بھی ہے سی تھی ابو بھی ہے سی عمر فاروق دی امی بھی ہے سی تھی ابو بھی ہے سی عثمان غنی تے مولا علی دی امی بھی ہے سی تھی ابو بھی ہے سی پر پھر انہوں نے محمد عربی تے ہاتھ رکھ کے بیعت کیوں کی تھی یہ مطلب ہے بیعت ضروری ہے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم اللہ نے ارشاد فرمایا کہ انہاں لوگوں نے اللہ دے ہتھاں تے بیعت کی جی جنہاں محمد دے ہتھاں تے بیعت کی تھی ماں نے آکھیا جا مرشد تلاش کر ماں نے آکھیا پتر عورت نو مقام بڑے اللہ نے دیتے نے پر تین چیزاں عورت نو نہیں دیتیاں ایک اللہ نے عورت نو نبوت نہیں دیتی 1,24,000 کا مبیش نبی ہے سارے مرد ایک عورت بھی نبی نہیں سارے مرد نبی بنے اللہ نے عورت نو نبوت نہیں دیتی اللہ نے عورت نو خلافت نہیں دیتی خلیفہ جدو ہوئے گا کوئی مرد ہوئے گا اللہ نے عورت نو امامت نہیں دیتی امام جدو ہوئے گا کوئی مرد ہوئے گا عورت امامت نہیں کرا سکتی ماں نے آکھیا جدو عورت نو اللہ نے نبوت خلافت امامت نہیں دیتی تھی میں مرشد نہیں ہو سکتی میں خلیفہ نہیں ہو سکتی جا پتر کوئی ولی تلاش کرو دی بیعت کر اے میرے بل وکھیو ماں نے اے انج کر کے مشرق والی اشارہ کیتا تے امی کہندے نے جا مرشد تلاش کر ایسا ماں دا فرما بردار مشرق والی ٹر پہ ڈھونڈ دے پتہ لگیا ایک رستے چاہ اللہ دے ولی نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ ایک منٹ جو بندے نو ولی بنا دے نے آپ جا کے کہہ لگے بابا جی منو بھی ولی بنا دیو ماں نے حکم بھیجے بابا جی نے پانی دی دیگ رکھی چلے تے ہر ویلے پانی ابل دے جڑا نواں مرید ہوندا انہوں فرما دے نے پانی چو ہاتھ ڈبو او ہاتھ ڈبوندا تے انہوں ولی بنا دے نے آپ نے فرما پتر او دیگ پانی دی گرم میں ہاتھ ڈبو تے ولی بنتے جا حضرت پیر باہو کہہ لگے بابا جی اے دیگ نال میرا کام نہیں بننا تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے آکھیا بابا جی میرا دیگ نال کام نہیں چلنا بابا جی نے ویکھیا دے متھے چے ولایت دا نور فرمان لگے اچھا تو محنت کر کے ولایت لینی ہے کسبی ولایت لینی ہے جا پھر انج کر کے مسجد دی ٹینکی چ پانی بھر تے لوگاں نو وضو کرایا کر پیرے باؤ دریا تے گئے ایک لوٹا پانی دا بھر کے لے آئے تے ٹینکی چو ڈے لیا تے ایکو لوٹے نالی ٹینکی بھر گئی اور پرانے مریدہ نے آگیا بابا جی اے کوئی نوائی منڈا آیا ایکو لوٹے نالی ٹینکی بھر دیتی بابا جی نے فرمایا ذرا بلاؤ نا سلطان باؤ سامنے آئے تھے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ سامنے بٹھا کے تھے آپ نے دیکھا متھے چ نور فرمایا چیک نہ کریں چیز کی ہے اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ نظرات غائبی ہو گئے شاہ حبیب رحمت اللہ علیہ نظرات جلے ہو گئے حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ نے بھی پیچھا کیتا ہو دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ پہلیاں جو حل پہ چلان دینے سلطان باؤ نے جا کے حل دے ہوتے ہاتھ رکھے آؤ کہن لگے شاہ جی اے ساڑے ہوں دیا حل تسی تے نہ چلاؤ شاہ حبیب نے دیکھا میرے پیچھے ایتھے بھی آگیا ہاتھ پکڑ کے آستانے تے آئے تھے جب بیٹھن لگے تھے شاہ حبیب پھر غائب ہو گئے حضرت سلطان باؤ نے بھی روحانی طور تے پیچھا کیتا تے بیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مسجد چکاری صاحب بن کے تے بچہ نو قرآن پڑھا رہے سلطان باؤ بھی بچہ بن کے صاحب میں نو ہی پڑھاؤ شاہ حبیب ایک فرماتے نے ایتھے بھی آگئے پکڑ کے پھر آستانے تے لے تے جب بیٹھن لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے حضرت سلطان باؤ نے روحانی طور تے پیچھا کیتا دیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مندر دے بار بیٹھ کے نا تے ہندوان دے متھے تے تلک پہ لگان دینے سلطان باؤ بھی سامنے بیٹھ کے کہندے نے شاہ جی اب میں نے بھی تلک لایا جائے شاہ حبیب رحمت اللہ علیہ فرمان لگے ایتھے بھی آگئے
پکڑ کے آستانے تے لیا کے فرمان لگے میں زندگی دیا راتا مسلح تے گزاریاں نے تے مسلح تے گزار کے اے مقام لینے فرمان لگے مڑیا تو کتھوں لے کے آیا ہے حضرت سلطان باؤ نے ہاتھ جوڑ لے کہنے لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ بخم دے ہو اتے ماں نے دودھ پلا دیاں وکھائیاں ماں نے دودھ پلان دیا وکھا دیتے یہاں سر پتہ لگیا پامیں سلطان باؤ ہوئے پیچھے دعاواں سارے بولو پیچھے دعاواں پتہ لگیا جنہیں بھی ولی بنے پیچھے تے دعاواں سارے دے ماں دیاں